نن منگ دوبارہ رزو او زمنگا یو ماما دے جداغ اجر جمیل سیب نم دے او دا قاسمی دا سروبی ڈر یو نمڑے شاعر دے او بڈسٹک مردان کی دا در ڈر غری سوک نشتا نو رازے دے دسرا منگ ملاوی گو دا پخوا زمانہ کے چرتا گاڑی کے تا او آغا گاڑے دا پلیو نو دا آغا دا گیر بکسے میر بکسے دا ٹولے گڑے وڑے وے نو دا دا دے پسے دا نظر میں خود دا نبا دا کیسہ دا سے سرسری مورو چی دا نظم تا سنگا مطلب دے دلتا شورو کو نرازے حضرت جمیل صاحب تا خواستے چی دا اخبر کیسہ مو کی ہو دا نظم مو ہوئی خجی وائے دا پلے دا پلے دا ہوئے اخم گا تغبیر دا دو گاڑی کی دا غسی کیسہ سٹارٹ کا خواہ گاڑی کی دو جو لگ بتیزا ہوئے آتا دا گاڑی را دا پلے خواہ ہوں توڑ ہو تو ہم کے خبر نو پمس کیا گا دا گڑ دا گڑ دا گڑ دا گڑ دا ٹو ران جاڑو ہاں بس آگاہ کس بات ہوئی ددی متعلق اس سے خیال دے ندی متعلق ہمیں خیال ہے کہ پلاڑ بانس گلی سے تیز لگ سی لے دے اور گاڑی نہ پلے دے ہاں پلاڑ بانس گلی ہم ابلین پلاڑ بلی اور شیشی بات شیوی لگے دلے پکو لے دے اور گاڑی نہ پلے دے شاباش ایشو کے برابر میں صرف تیر پکے پنچر دے روان دے پری بول والی اوکاری سے آلے دے اور گاڑی نہ پلے دے روان دے پری بول سوالے بردارو دو نہ پو دیا ویزان دے گیر بک سے جو لے دے گاڑی نہ پلے دے ہاں گیر بک سے درزی گی سورلے سے ہری گی نمکی نہ تجبی لا بل خیشی وے نہ ٹرالے دے نہ گاڑی نہ پلے دے ہاں اگر وی لگتا ہے پس پم پلے پلے پس شیر بے گاڑی نہ دو رو بیا گاڑی رو رو وی خدای دی بیل خوبا سے تا خود تیر تا پا تا کینے ولے مل کے راو لے گا ہاں نہ خو بیا تا پرسٹ بیلاو شو ہاں مل کے راو نہ تو کوئی وی دم نہ بسی لے گیا یو میں منہ پکے رہا بڑے مار کا دادا سے کیا دورو تاسو جدا نظم ویلو آگا وقت کی دا بے نظیر دورو ہاں بے نظیر کم سن بو اندازن یہ سن مانے خود تو کوئی گما ہاں پچھم کی پر سن کوئی گما ہو ہاں دل تو پستن پوئے گا کہنا ہاں پستن باندھے نہ پوئے گا خبر دے دگا نہ پوئے گی جرا سن باندھے نہ پوئے گی نو دا او نظم چے تاسو د حضرت جمیل صاحب نو اور تاسو دا پوئم مطلب دا دے سبسکرائب ہم کے اور نور خلق ہوتے ہیں چے اگی تے ہم خم مزوالی اولے دا پلے بارہ کے دا نظم ز اسماء اخلاص تا ڈالے کول غوڑم چے دا اولے جے پلے دا گی کلے دے او دا زنگی او ماما دے اگر دے باندھے دا نظم لکھلے دے جاگا دا ووری او مزت والی والسلام.